جناب فلک شیر نوید صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیوں نہ بولاں مٹھے بول پنجابی دے، کیوں نہ بولاں مٹھے بول پنجابی دے، ماں دا جوٹھا پانی پیتا ہویا اے۔ بہت شکریہ۔ ہے صدیاں توں ساڈی ایہہ ہمجولی، مٹھی سگھڑ یار پنجابی بولی۔ اکھیں بادھا، چھوت چھپت، ٹھیٹو، سوہنیاں کھیڈاں ککلی تے پل گولی۔ چیتے کر نہ کھیڈدے ہاسے سجنا، یسو پنجو ہار کبوتر ڈولی۔ بہت شکریہ۔ میری شاعری سگن میری حیاتی دا، سخنور ہن چمن میری حیاتی دا۔ میں ساہ ساہ دے تروپے نال اڈدا ہاں۔ جی بسم اللہ۔ میں ساہ ساہ دے تروپے نال اڈدا ہاں، بڑا مہانگا اے کفن میری حیاتی دا۔ بھاویں اپنی اکھ توں لکھ واری، نمہوں کہیں دی اکھ توں گریا میں۔ بے لوث سلام نوید میرے، کدی حرصاں وچ نہ گھریا میں۔ ویلے لوڑ دے بیلیاں جھونیا جد، پکے پھل دے وانگوں کریا میں۔ میں تلواں دھڑ مدھانی دا، جیویں سجنا پھیریا پھریا میں۔ بہت شکریہ۔ غزل اک آخر تے جی۔ سجنا دا دل بنایا اے پتھر تراش کے، دنیا نوں سچ وکھایا اے پتھر تراش کے۔ مڑکا میرا ہا شامل اس دے وجود وچ، مڑکا میرا ہا شامل اس دے وجود وچ، ہیرا میں تاں بنایا اے پتھر تراش کے۔ سینے فرہادی جذبے عشق جگائے یار، سینے فرہادی جذبے عشق جگائے یار، پتھراں چوں ددھ وہایا اے پتھر تراش کے۔ اور سینے فرہادی جذبے عشق جگائے یار، پتھراں چوں ددھ وہایا اے پتھر تراش کے۔ ایویں تے چترکاراں دتی نہیں داد وی، ایویں تے چترکاراں دتی نہیں داد وی، اپنا میں فن نچایا اے پتھر تراش کے۔ اور دنیا نوید بھاویں بھگوان جانیا، روٹی دا مل میں پایا اے پتھر تراش کے۔ بہت شکریہ۔ دوہڑا جی کہ جداں سجنا رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا، مقتول دا باہیں نی ترانیاں تے انہاں بارا بار چوا چھڈیا۔ اور دفنا کے میت نوں تربت وچ میں کتبے تے لکھوا چھڈیا، تلوار توں دوستی نہ مردی، اعتبار نوید مرا چھڈیا۔ میں پتھریلی وستی دے وچ جیندا ہاں، ان پانی وی پتھروں کھاندا پیندا ہاں۔ میرا مڑکا شامی بلدا اے چلھے وچ، کر مزدوری گھر نوں جد پرتیندا ہاں۔ بہت شکریہ۔